कसूरी की ये बात है, फूलों की बरसात है। बीएस इस्लामिक सेंटर दीन की इशात है। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकात। अल्हम्दुलिल्लाहि वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबी बादा। أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورزوانا سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے آمینہ دلال پھکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور دوسرے دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ سب پیار محبت نال کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے لمبی چوڑی گفتگو نہیں انشاءاللہ چند قرآن دی ایتا سنا کے اجازت چاہاں گا کون نبی دے یار کون نبی دے وفادار زیادہ لمبی چوڑی گفتگو نہیں کرنا چاہندا میں نبی دے یاراں دے متعلق قرآن کو سوال کرنا چاہنا اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو آواز آندی ہے مولا فرما دے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورزوانا اللہ فرماندے نے اے دنیا جہان دیو لوگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آخری نبی نے خاتم النبیین نے دائی اللہ نے اللہ ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اللہ فرماندے نے اے دنیا دیو لوگو والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم کون نبی دے یار کون آقا دے وفادار نے فرمایا او دنیا دیو لوگو جڑے نبی دے ساتھی نے نبی دی فوج نبی دا لشکر نبی دے سپاہی نے آپس اندر پیار کرن والے آپس اندر محبتاں کرن والے کافراں واسطے بڑے ہی گرم نے میں صدقے تے قربان جاواں اللہ فرماندے نے او دنیا جہان دیو لوگو تسی جدوں نبی دیاں یاراں نو جدوں میں دیکھو گے رکوع کر دیاں سجدہ کر دیاں اپنے رحمان دے سامنے گڑ گڑان دیاں ہویا میں رب دے قرآن کو سوال کیتا قرآن میں نو دسنا کون نبی دے یار نے کون نبی دے وفادار نے قرآن نے میں نو پھر جواب دیتا فَإِنْ آمَنُ بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدُوا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ وقت بڑا تھوڑا کون نبی دے یار نے کون آقا دے وفادار نے ہائے اللہ تیرے قرآن کو صدقے تے قربان جاواں تے سارا جہان قربان کر دیا قرآن سن کے تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ کون آقا دے وفادار
وفادار ان المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا تيان کریا جی پدو حدیثوں سنا کے اجازت ہاں گا خطیب پاکستان تشریف لے آئے نے میں صدقے تے قربان جاوا کون نبی دے یار ترمذی شریف دی حدیث ہے میرے آقا فرماندے نے او دنیا جہان دی او لوگ میری امت جو سب نالوں رحم دل انسان حضرت ابو بکر صدیق سب قیدی رضی اللہ تعالی عنہ نے میرے آقا فرماندے نے او دنیا دی او لوگ میری امت جو سب نالوں زیادہ سخت انسان دین دے معاملے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے میرے آقا فرماندے نے او دنیا جہان دی او لوگ سب نالوں زیادہ قرآن دی قرات کرن والے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نے علم وراثت نو سب نالوں زیادہ سمجھن والے حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ نے میرے آقا فرماندے نے او دنیا جہان دی او لوگ ہر امت دا امین ہویا کرتا ہے میری امت دا امین حضرت ابو بیدہ بن جرح رضی اللہ تعالی عنہ نے کون نبی دے یار نے کون نبی دے وفادار نے میں قربان جاواں او نبی دے یار ترتے زمین دے نے انہاں دیاں جیباں چ جنت دے ساٹھی فقیٹ نے تے رب دا قران کہہ رہا ہے والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون آخر دے تو پیغام دینا چاہنا جو تہاڈے سارے دی گواہی پوانا چاہنا کہ عصمت صحابہ دی خاطر مر مٹنا پیا تیار ہو انشاءاللہ دونوں ہاتھ اٹھا کے ذرا جنوں صحابہ نال پیار ہے کھڑے ہو کے ذرا اپنی کرسیاں چھڑ دیو اگر صحابہ نال پیار ہے میں ایک لفظ بولاں گا تسی صحابہ کہنے آقا کے نوافل کے گواہ تسی کہنا صحابہ آقا کے نوافل کے گواہ آقا کی زلفوں کے گواہ آقا کے قرآن کے گواہ آقا کی حدیث کے گواہ آقا کے چہرے کے گواہ صحابہ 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 جب تک زندہ رہا گے عظمت صحابہ شان صحابہ بیان کرتے رہا گے کٹ جاوا گے مر جاوا گے علامہ شہید روحانی فرزانہ حضرت یزدانی شہید روحانی فرزانہ قاری عبدالمجید اسکر صاحب بیگم کون فضیل صحابہ اندر جنہ نے عظمت صحابہ بیان کر دیا ہویا رب نو پیارے ہو گئے انہاں دے روحانی فرزانہ عظمت صحابہ شان صحابہ بیان والذین معه اشداء على الكفار واخر دعوانا الحمد لله رب العالمين.